ماہ رمضان دا روزہ رکھے سی تا رحمت بھی مل سی، ماہ رمضان دا روزہ رکھے سی تا بخشش بھی مل سی، ماہ رمضان دا روزہ رکھے سی تا جہنم تو آزادی بھی مل سی، ماہ رمضان دا روزہ رکھے سی تا پرہیزگاری بھی مل سی، ماہ رمضان دا روزہ رکھے سی تا تقوی بھی مل سی، ماہ رمضان دا روزہ رکھے سی تا جنت دا باب الریان بھی مل سی، ماہ رمضان دا روزہ رکھے سی تا اللہ دیاں زیارتاں بھی نصیب ہو سن، ماہ رمضان دا روزہ رکھے سی تا اللہ پاک تے طرفوں خصوصی رحمت تے نعمت تے برکت بھی مل ونجنی ہے، ماہ رمضان دا روزہ رکھے سی تا شام نو افطاری والا لطف بھی اس نو نصیب ہو جاسی، ماہ رمضان دا روزہ رکھے سی ساری والی نعمت تے برکت بھی اس نو نصیب ہو جاسی، ماہ رمضان دا روزہ رکھے سی تا دن قیامت دے عزت دے تاج بھی پے سی، اس واسطے اللہ فرما دین کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ وقت رکھنا ہے کہ کوئی نہ؟ الحمدللہ سارے رکھ کے آئے بیٹھے ہو سو نا۔